اگر بھاری 10 بندے بابے فرید نو چھک دے ایتھے بابا فرید دی کلا چھکی جاندا ہے ہوندا ایڈا کمزور اللہ دا فقیر رومی فرماندے نے او ویکھن وچ ویکھے تے کمزور لگدا ہے اینو مچھر بھی بھوالیاں دے دے گا پر جے او دا اندر ویکھے رومی فرماتا ہے ظاہر چرخ بات نشی باشد محیط ہفت چرخ فرماندا فقیر اللہ ظاہر ویکھن توجہ ذرا ظاہر ویکھن مچھر بھوالیاں دیندا جے اندر ویکھے تے سات آسمان دل دی پکھی وچ پے نے تو گل سجنا توجہ کشش سکھ دی گل نہیں اصل کشش عشق تے ساڈا پیر سناواں توجہ ہے پیر باو فرماؤں عشق آسان لسیاں جاتا عشق آسان جاتا کر کر آوے بھائی جت والے ویکھا عشق دسیو جت والے ویکھا خالی جگہ نہ کائی مرشد او ملیا جیسے دل دی تاکی لائی قربان مرشد تو میں قربان اس مرشد تو جیسے دسیا بھیت الہی بیٹھو یار او موضوع خلل نہ پاؤ یار بیٹھو تمیز سیکھو توجہ نال بولو سبحان اللہ سبحان اللہ پتہ نہیں کی سمجھ یہ ڈبے میں عرض پیا کرنا توجہ
پیر باہو ہی دسیا میں جڑے پاسے ویکھنا عشق وس دسدا ہے معلوم کوئی جگہ عشق تو خالی نہیں معلوم ہویا گا لوہی ہے کشش نکلتی نہیں عشق دی توجہ ذرا حسن یوسف پاک یوسف علیہ السلام دا حسن و کمال لا زوال لیکن گل اگلی سن ہن دیکھنے ادھر ویکھ حضرت یوسف علیہ السلام دے حسن مبارک دا کمال قرآن بیان فرمایا تے بیان کے ذرا فرماوندا ہے جدو بی بی زلیخا پاک دے اوپر اعتراض کیتا بیبییاں مصر دیاں نے نکی ہو گیا او سیانی کی کر بیٹھی کیوں دیوانی ہو گئی ہے اس خیال تسا مینوں ملامت کر دیاں مینوں مینے مار دیاں مینوں دیوانی آکھدیاں جے مینوں پاگل آکھدیاں کدھر تو مر گئی ہے کی تینوں ہو گیا چنگی پھلی سے وزیر دی گھر والی ہو کے کی کر بیٹھی ہے انہیں آکھیا اچھا پھر اعتراض تہاڈا میں اٹھا دیاں گی گل مشہور ہے تفصیل جانا نہیں چاہیے گل کرنی ہے بی بی پاک اور کی کیتا سیدہ زلیخا پاک نے کی کیتا فلما سمعت بمكرهن ارسلت اليهن واعدت لهن متكئا وآتت كل واحدة منهن سكينا وقالت اخرج عليهن فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشر إن هذا إلا ملك کریم جدو اگلے بی بی پاک جواب دینا یوسف نو کمرے وچ فرماندیاں نے بیبیاں نو بٹھا کے سیب دے کے چھڑیاں دے کے بٹھا دیتا عرض کردیاں تشریف لے آؤ اخرج لائن تشریف لایا وہ جدو بی تشریف لایا ویکھیا اکبر نہو شش دریاں رہ گئیاں ہوش اٹھ گیا سنبھالیا نہیں گیا اپنے آپ توجہ نہیں فرمائی سنبھالیا نہیں گیا اپنے آپ کی کر بیٹھیاں ہاتھ بٹ بیٹھیاں اللہ پاک اے کوئی انسان نہیں لگدا اے دے کوئی کریم فرشتہ لگدا ہے اے انسان نہیں لگدا فرشتہ لگدا ہے توجہ ایک کریم کوئی فرشتہ لگدا انسان نہیں لگدا بیبیاں ویکھ کے ہاتھ کٹ ہٹیاں نے اینیاں دیوانیاں ہو گئیاں توجہ ذرا ایتھے ہن میں عرض کرن لگا یار ایک سوال اٹھدا ہے حضرت یوسف دے پھراواں انج آپ ویکھ کے حضرت یوسف نو ویکھ کے عشق دے پیار کیوں نہیں کیتا حیران ہو کے دیوانے ہو کے حضرت دے قدماں وچ کیوں نہیں ڈگے او کھوے وچ سٹ دے کیا پھراواں دے سامنے اس نہیں سی او مصر والے ہورا ہاتھ نہیں کٹے کی وجہ سی